من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم أغنني بالعلم وزيني بالحلم وأكرمني بالتقوى وجمالني بالعافية. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھی ہے، اس کی روشنی اندر چند گزارشات تے توجہ فرمائیے. صحیح البخاری اندر حدیث ہے، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث دے راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ. نبی علیہ السلام نے فرمایا، لا یؤمن احدکم، اس وقت تک تواڈے اندروں کوئی بھی شخص مومن نہیں ہو سکتا جب تک اپنی اولاد دے نالوں اور اپنے والدین دے نالوں زیادہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات را محبت نہ کر لے. دوسری حدیث پاک صحیح مسلم اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وَوَالَّذِي نَفْسِي بِيَدِهِ لَا يُؤْمِنُ أَحَدُكُمْ حَتَّى أَكُونَ أَحَبَّ إِلَيْهِ مِنْ وَالِدِهِ وَوَلَدِهِ وَأَهْلِهِ وَمَالِهِ وَالنَّاسِ أَجْمَعِينَ. فرمایا، مینوں ذات دی قسم ہے جس دے ہاتھ اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے. فرمایا، کوئی بھی شخص اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک اپنی اولاد تو زیادہ، اپنے والدین تو زیادہ،
اپنے اہل و عیال تو زیادہ، اپنے مال تو زیادہ اور کائنات دے تمام لوگاں تو زیادہ میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت نہ کر لے۔ ان دونوں احادیث دی بنیاد تے میں بات کہنا چاہنا کہ محبت دو طرح دی ہے، ایک محبت اعتقادی ہے اور ایک محبت طبعی ہے۔ ایک محبت اعتقادی ہے اور ایک محبت فطرتی ہے۔ اعتقادی محبت تو مراد کہ ایسی محبت جو ایمان اور عقیدے کا لازمی ترین حصہ بن جائے، جس تو بغیر ایمان نامکمل ہے، وہ محبت رب دی ہے اور مصطفیٰ دی ہے۔ اعتقادی محبت ہے، عقیدے کا حصہ ہے رب دی محبت، عقیدے کا لازمی ترین حصہ مصطفیٰ دی محبت، اور دوسری محبت ہے فطرتی محبت۔ فطرتی محبت تو کیا مراد ہے کہ اگر کسی اولاد نو، کسی بیٹے نو، بیٹی نو اپنی ماں نال یا باپ نال محبت ہے تو فطرت ہے۔ اگر والدین نو اولاد نال محبت ہے تو فطرت ہے۔ اگر خامد نو بیوی نال محبت ہے تو فطرت ہے۔ اگر بیوی نو اپنے شوہر دے نال محبت ہے تو فطرت ہے، عادت ہے۔ حتیٰ کہ فطرتی محبت تو جانور اندر بھی موجود ہے۔ کتیا بھی اپنی اولاد نہ محبت بھی کرتی ہے، پیار بھی کرتی ہے، اپنی اولاد کا خیال بھی رکھتی ہے۔ بھینس ہوئے، گائیں ہوئے، کوئی بھی جانور لے لو، اپنی اولاد نہ محبت کر دے نظر آن گے، کیوں؟ محبت فطری ہے۔ لیکن یاد رکھیے، مصطفیٰ نہ محبت کرنا فطرت اور عادت نہیں ہے، بلکہ اہل حدیث کا تو عقیدہ ہے کہ پیغمبر دی ذات نہ محبت کرنا صرف فطرت عادت ہی نہیں بلکہ رب دی عبادت ہے، کیونکہ اعتقادی محبت ہے، عقیدے کا لازمی ترین حصہ ہے۔ اسی واسطے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، سورۃ الاحزاب پڑھیے۔ کیا معنی کہ مصطفیٰ دی محبت مومنین دے ایمان دا حصہ ہے، اور جب تک اعتقادی محبت اس حد تک نہ پہنچ جائے تو یہ محبت بھی رب دے ہاں قبول نہیں ہے۔ وہ حد کیا ہے؟ دلیل حدیث صحیح البخاری، سیدنا عبداللہ بن حشام رضی اللہ تعالیٰ نے اس حدیث کے راوی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا عمر رضی اللہ تعالیٰ جس وقت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ دیگر صحابہ کرام دے نال چلتے جا رہے ہیں، راستے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ہاتھ مبارک سیدنا عمر دے ہاتھ اندر، رسول رحمت صلی اللہ علیہ وسلم نو سیدنا عمر نے فرمایا، ماشاءاللہ عثمانی صاحب تشریف لے آئے، شیخ آگے آ جاؤ، اسی تواڈے مجرم آئے بیٹھے ہیں، جو سزا لاؤ اسی حاضر ہیں انشاءاللہ۔ میں مجرم مافی منگن آیا، درست نہیں دینا ہے۔ اج مینوں جو آکھن میں اونجی معافی منگن نہیں تیار ہے، یہ آکھن کن پھد لے تو میں ہن ایتھے کن پھڑن لئی بھی تیار، کوئی مسئلہ نہیں، بس معافی مل جائے تو باقی خیر ہے۔ جو انہاں معاف نہ کیتا تو رب نے کتوں کرنا ہے؟ پھر کی خیال ہے؟ رب دے معاملات تے اللہ معاف کرے گا، جڑے انہاں دے نے وہ بندہ ہی معاف کرے گا نا، کیوں جی معافی ہو گئی ہے پھر انشاءاللہ۔ اچھا کن پھڑا پھڑ لینا، میں آکھو صحیح میں نہ پھڑا تو گل کر، معافی ہو گئی پھر چلو شکر ہے، مہربانی جی معافی ہو گئی، انہاں دے جلسے تے نہیں سب پہنچ سکیا، اس وجہ تو معافی مانگ رہا۔ جرم دا اقرار کرنا بھی چاہیے، کہڑی ضرورت ہے جھوٹ بولن دی، نہیں سی پہنچ سکیا، بس انشاءاللہ آئندہ غلطی نہیں ہوئے گی دوبارہ انشاءاللہ، کدے زندگی بھول کے بھی نہیں انشاءاللہ کراں۔ اللہ نہ کرے ایسا معاملہ بن جائے۔ ایک خطیب صاحب دی فوتگی ہو گئی، انہوں جلسے والے نو آکھیا بھی میرے فوتگی ہو گئی ہے میں نہیں آ سکتا، وہ کو آندے ساڈے جلسے والے دن تہاڈی فوتگی ہونی سی، وہ کو خطیب صاحب ہی پھر خطیب سن، فرمان لگے پھر
ਮਲਕੁਲ ਮੌਤ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਸੀ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਡਾਇਰੀ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ, ਜਿਹੜਾ ਦਿਨ ਖਾਲੀ ਸੀ ਉਸੇ ਦਿਨ ਫੌਤਗੀ ਤੇ ਆ, ਉਸੇ ਦਿਨ ਰੂਹ ਕਬਜ਼ ਹੁੰਦੀ ਤੇ ਫੌਤਗੀ ਹੋ ਜਾ। ਕੀ ਗੱਲ ਤਵੱਜੋ ਹੈ? ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ। ਨਬੀ ਰਹਿਮਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ। ਹੁਣ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤੋਂ ਬਗੈਰ ਤਕਰੀਰ ਕਰਾਂਗਾ, ਅੱਗੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਾ ਕਰਨੀ ਸੀ, ਟਾਈਮ ਨਾ ਆ ਗਏ ਨੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੁਆਫੀ ਹੋਗੀ। हदीस सही अल बुखारी अंदर नबी रहमत जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदना उमर रदी अल्लाह तआला अन्हु फरमाया, उमर तुहानू मेरे नाल कितनी मुहब्बत है? फरमाया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू तुहाडी जात नाल बड़ी मुहब्बत है, अपनी औलाद तो ज्यादा, वलदैन तो ज्यादा, अजीज़ो अकारिब तो ज्यादा। फरमाया उमर रदी अल्लाह तआला, क्या तुहानू अपनी जान तो भी ज्यादा मेरे नाल मुहब्बत है? फरमाया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अपनी जान तो ज्यादा मोहब्बत नहीं है। तो रसूल रहमत ने फरमाया उमर, अगर अपनी जान तो ज्यादा मोहब्बत नहीं तो फिर सुन लो तुसी मोमिन ही नहीं। हालांकि सैयदना उमर की एक तरफ शख्सियत और मुकाम यह है कि इंतखाब इलाही ने सैयदना उमर रदी अल्लाह तआला, मुराद रसूल ने सैयदना उमर रदी अल्लाह तआला, रब दी पसंद ने सैयदना उमर रदी अल्लाह तआला, मवाफकात उमर ते पूरी इमाम इब्न जौजी ने एक किताब लिखी है कि सैयदना उमर जो राय पेश फरमांदे, अल्लाह आसमान तो कुरान बना के मुस्तफ़ा दे सीने मुबारक ते नाजिल फरमांदे। सैयदना उमर अजीम तरीन हस्ती और शख्सियत है, जिन्हां दे बारे महबूब ने फरमाया मैं उमर दा महल जन्नत अंदर देख चुका। सैयदना उमर रदी अल्लाह तआला वो अजीम तरीन शख्सियत है जिन्हां दे बारे जामे तिरमिज़ी अंदर अलग बशारत मौजूद है। महबूब ने फरमाया अन नबी फिल जन्ना व अबू बकर फिल जन्ना व उमर फिल जन्ना, जन्नत की बशारत भी मिल चुकी। हत्ता के महबूब जनाब अली उहद पहाड़ ते तशरीफ फरमा ने, नाल सैयदना सिद्दीक खड़े ने, सैयदना उमर खड़े ने, सैयदना उस्मान खड़े ने। उहद पहाड़ ने अचानक हरकत की, महबूब ने उस ते पाँव मुबारक मार के फरमाया उहद रुक जा, ठहर जा, तू नहीं जानता तेरे ते एक नबी खड़ा है, एक सिद्दीक है और दो शहीद खड़े ने। सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु शहीद भी मुस्तफ़ा ने फरमा दिया। सैयदना उमर रज़ी अल्लाह तआला दे बारे किते महबूब ने फरमाया इन्नल्लाह जअलल हक़्क़ अला लिसान उमर व क़ल्बे ही, फरमाया बेशक अल्लाह तबारक व तआला ने सैयदना उमर रज़ी अल्लाह तआला दी जुबान ते और दिल ते हक नू जारी फरमाया। इस शान मुकाम दे बावजूद भी जदों फरमाया महबूब अपनी जान तो ज्यादा मुहब्बत नहीं है। सुनिए कसूर दे रहने वालों, इस जामिया मस्जिद हुसैन बिन अली अंदर आने वालों, मैं और तुसी भी अपने गिरबान अंदर नजर दौड़ाइए मेरी और तुम्हारी हालत कैफियत क्या है, मैं और तुसी किस मुकाम ते पहुंच चुके। एक तरफ सैयदना उमर दी ये शान है, मुकाम है, इज्जत है, अजमत है, मनकबत है, रिफत है, बुलंदी है, और दूसरी तरफ नबी अलैहिस्सलाम दे जनाब अली सहाबी सैयदना उमर दे मुकाबले अंदर साड़ी हैसियत क्या है। करोड़ों आज दे वली मिल जान, करोड़ों अरबों इंसान मिल के भी सैयदना उमर दी शान का मुकाबला नहीं है। मेरा और मेरी जमात का तो अकीदा है, मेरी मोहब्बत है सैयदना उमर दे नाल कि आज जितने उलमा, आज जितने फुकाहा, आज जितने मुफ्तियान मौजूद ने, सारे नेक बुजुर्ग वली मुफ्ती मुहद्दिस मिल भी जान, सैयदना उमर दे जूते दे नीचे लगने वाली खाक का भी मुकाबला नहीं है। सैयदना अमीर उमर इतनी शान मुकाम के बावजूद जदों फरमाई या रसूल अल्लाह अपनी जान तो ज्यादा मोहब्बत नहीं है, असी भी सोचिए क्या सानू जान तो ज्यादा मोहब्बत है? नहीं, साड़ी हालत तो यह है असी बीवी तो ज्यादा मोहब्बत नहीं करते, असी औलाद तो ज्यादा मोहब्बत नहीं करते, असी माल दौलत तो ज्यादा मोहब्बत करने वास्ते तैयार नहीं। सैयदना उमर ने फरमाया या रसूल अल्लाह सब नालों ज्यादा मोहब्बत है, लेकिन अपनी जान तो ज्यादा मोहब्बत नहीं। सब तो ज्यादा है लेकिन अपनी जान तो ज्यादा नहीं। महबूब ने फरमाया उमर फिर तुसी मोमिन नहीं। सैयदना उमर ने की फरमाया चलो या रसूल अल्लाह सोचने आ वेखने आ फिर की करना। नहीं, फरमाया महबूब अगर मसला ईमान दा है तो फिर उमर दे अल्फाज सुनिए, आज तो बाद मैनू अपनी जान तो भी ज्यादा मोहब्बत है तो मुहम्मद मुस्तफा दी जाते पाक ना ए ईमान है। फिर रसूलुल्लाह दा जवाब सुनो, फरमाया उमर हुण तुसी मोमिन हो। चाहिदा ते सी ना रसूलुल्लाह फरमांदे उमर तुसी हुण भी उत्तो उत्तो मोमिन अंदरों मोमिन नहीं।
آج جو کہ صحابہ کرام نعوذ باللہ اندروں مومن نہیں سن، جھوٹ بولتا، مصطفیٰ حق فرما گئے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، عمر تسی مومن ہو؟ گویا محبت رسول ایمان دا لازمی ترین جز ہے۔ جب تک اس معیار تے نہ پہنچے کہ انسان اپنی جان تو زیادہ مصطفیٰ محبت نہ کر لے، اس وقت تک مومن نہیں ہے۔ اور اگر بندہ اپنی جان تے درکنار دنیا دے مال نو، دولت نو، جاہو جلال نو، جائیداد نو، پیسے نو ترجیح دے تو پھر انسان کس مقام تے پہنچے گا؟ اسی شکوہ کرنے جی نماز بھی پڑھنے ہاں، لیکن پھر بھی نماز اندر سکون نہیں۔ ساڑا شکوہ ہی ہوندہ جی مولانا قرآن دی تلاوت بھی کرنے لیکن پھر بھی سکون نہیں، جی نیکی کرنے، ذکر اذکار کرنے، استغفار کرنے، صدقات و خیرات کرنے، لیکن پھر بھی سکون نہیں ہے، پھر بھی پریشانی ہے، پھر بھی بیماری ہے، پھر بھی دکھ ہے۔ کدے غور کیتا نماز تے پڑھی ہے لیکن محبت مصطفیٰ دا معیار کی اپنایا ہے؟ نماز تو پڑھی ہے لیکن دل اندر کیا رب دی اس قدر محبت ہے کہ تیرا مال اس محبت تے غالب نہ سکے؟ کیا دل اندر اتنی رسول اللہ دی محبت ہے کہ کوئی فطری محبت، اعتقادی محبت تے غالب نہ سکے؟ یاد رکھیے اعتقادی محبت، فطرتی محبت غالب رہے گی تو ایمان مکمل رہے گا۔ اگر فطرتی محبت، اعتقادی محبت غالب آ گئی پھر ایمان نہیں رہے گا، پھر زندگی اندر چین اور سکون نہیں رہے گا۔ جے فطرتی محبت، اعتقادی محبت غالب آ گئی پھر حالت پتہ کی بنے گی؟ سنیے قرآن پاک سورہ توبہ، فرمایا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الفاسقین۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے، قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ، فرمایا محبوب جی فرما دو اگر تو انو اپنے والدین، اگر تو انو اپنی اولاد، اگر تو انو اپنے بہنہ بھائی، اگر تو انو اپنی بیوی زیادہ محبوب کس دے نال ہو؟ اگلے الفاظ کی نے فرمایا وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا تجارت تخشون کسادها ومساکن ترضونها، اگر تو انو تجارت دے اندر، جس تجارت اندر، کاروبار اندر، دکان اندر، فیکٹری اندر تو انو نقصان دا خدشہ بھی ہوندا وے، اگر تو انو اس دے نال زیادہ محبت ہے، اگر تو انو فیکٹری تے دکان تے کاروبار اللہ دے رسول نالوں زیادہ محبوب ہے، اگر تو انو او کوٹھیاں تے بنگلے تے محل او بلڈنگاں جنہاں اندر رہ کے بڑی سیلنگ کروا کے کتے پتھر لگوا کے ٹیل لگوا کے بڑے خوبصورت مکان تیار کر کے رہ رہے ہو، اگر تو انو اپنے مکان نہ زیادہ محبت ہے، کس دے مقابلے اندر احب الیکم من اللہ ورسولہ، اگر تو انو اللہ اور اس دے رسول دے نالوں زیادہ جائیداد تے کوٹھی تے بنگلہ تے دیگر فطرتی محبت عزیز ہے، فرمایا پھر محبوب جی فرما دو احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، اور جہاد فی سبیل اللہ دے مقابلے اندر، رب دے راستے اندر جہاد کرنے دے مقابلے اندر اگر بیوی بچے اولاد مال و سر جائیداد کوٹھی تجارت عزیز ہے، پھر اعلان کیے فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامرہ، فرمایا محبوب فرما دو جس نو بیوی پیاری ہے رسول اللہ دے مقابلے اندر، جس نو اولاد پیاری ہے رب اور رسول دے مقابلے اندر، جس نو تجارت پیاری ہے رب اور رسول دے مقابلے اندر، جس نو اپنی کوٹھی بنگلے دے نال محبت زیادہ ہے رب اور اس دے رسول دے مقابلے اندر، فرمایا فتربصوا حتی یاتی اللہ
اللہ بامرہ، فرمایا محبوب پھر انہوں فرما دو رب دے عذاب دا انتظار کرو، پھر رب دا عذاب آئے گا، رب دی طرفوں رحمت نازل نہیں ہوئے گی، رب دی طرفوں سکون نہیں آئے گا، رب دی طرفوں سکینت نازل نہیں ہوئے گی، پھر انتظار کرو عذاب الہی دا۔ جڑا شخص رب اور اس دے رسول دی محبت دے مقابلے اندر کسی اور نو ترجیح دے، اللہ دنیا اندر عذاب اندر مبتلا کرے گا۔ پھر اسی آنے جی کرونا آیا ہے، کوئی آندہ جی عذاب ہے، کوئی آندہ کچھ ہے، کوئی آندہ جی ہے فلاں بیماری آگئی، فلاں وبا آگئی۔ پھر کرونا نہیں آئے گا تو بتلائیے کیا آئے گا؟ اسی اپنے گریبان اندر دیکھیے، اسی اپنے گریبان اندر جھانکیے، کسی نو برا کہنے دی ضرورت نہیں ہے، خود اپنے گریبان اندر جھانکیے، ساڑھے دل اندر رب اور رسول دی کتنی محبت موجود ہے۔ اگر تو محبت ہے تمام چیزاں تے غالب اللہ دی، تمام ان چیزاں تے غالب محبت ہے رسول اللہ دی، پھر بشارت کی ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اگر اللہ دی محبت دل اندر زیادہ، رسول اللہ دی محبت دل اندر زیادہ ہوئے، پھر اللہ قیامت والے دن دی برکات دے نال انبیاء صدیقین شہداء صالحین دا ساتھ نصیب فرما دے گا۔ تے اگر اس دے مقابلے اندر کسی اور دی محبت زیادہ ہوئے، پھر مت سمجھیے کہ ہدایت مل جائے گی، پھر مت سمجھیے سکون دی زندگی نصیب ہو جائے گی، پھر مت سمجھیے کہ سکینت نصیب ہوئے گی۔ نہیں، جڑا رب اور اس دے رسول دے مقابلے اندر کسی اور نو ترجیح دے دیندا ہوئے، اللہ دا اعلان سنیے، فرمایا واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا محبوب جی اسی فاسقوں کو ہدایت عطا نہیں کر دے۔ امام زمخشری رحمت اللہ علیہ نے اپنی تفسیر الکشاف اندر الفاظ لکھے۔ امام زمخشری رحمت اللہ علیہ فرماندے نے پورے قرآن پاک اندر اس آیت مبارکہ تو کوئی سخت آیت نہیں، اس تو زیادہ کسی آیت اندر سختی موجود نہیں، اس تو زیادہ مینوں کسی آیت اندر سختی نظر نہیں آئی۔ کیڑی آیت؟ کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا اس آیت تو زیادہ پورے قرآن اندر کوئی سخت آیت نہیں ہے۔ ماشاءاللہ ناظم قصور بھی تشریف لا چکے ہیں، برادر اکبر محترم قاری عبداللہ ساجد صاحب عثمانی صاحب رات فرما رہے سن معافی تام مل لیے جو ساجد صاحب دیں گے، اے درس دا نا ہی رکھ لو درس معافی۔ چلو انشاءاللہ تسی بات جانتے ہو تے مننے بیٹھے نے سارے، چلو انشاءاللہ اللہ انہوں دی حاضری بھی قبول فرمائے۔ توجہ ہے، میرے محبت پیار ہے، میرے بڑے بھائی نے، کوئی مسئلہ نہیں انشاءاللہ۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ توجہ فرمائیے، جو تمام فطرتی چیزاں دے مقابلے اندر اعتقادی محبت نو غلبہ عطا کرو گے، جدو اعتقادی محبت نو مقدم رکھو گے، پھر اللہ کی میں رحمت فرماندا ہے۔ جدو ہر چیز نالوں زیادہ بندے دے دل اندر رب دی محبت ہوئے، رسول اللہ دی محبت ہوئے، پھر اللہ کی میں نعمتاں نال نوازدا ہوئے، پھر اللہ دنیا تے سب تو پہلی جڑی چیز عطا فرماندا ہوئے وہ ایمان دی حلاوت ہے، ایمان دی مٹھاس ہے، ایمان دی چاشنی ہے۔ اللہ دنیا تے ایمان دا ذائقہ نصیب فرما چھوڑدا ہوئے۔ دلیل
حدیث سے سید بخاری سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ تین چیزاں عطا کر دے، جس بندے اندر تین چیزاں موجود ہون، جدے اندر تین علامات پائیاں جاون، نبی علیہ السلام نے فرمایا اللہ اس نو دنیا اندر ایمان دا ذائقہ تے چاشنی نصیب فرما دے گا، ایمان دی لذت اس نو دنیا اندر مل جائے گی۔ فرمایا محبوب جی کیڑیاں تین چیزاں نے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دے دل اندر ساری کائنات تو بڑھ کے اللہ دی محبت موجود ہوئے، اللہ دے رسول دی محبت موجود ہوئے۔ دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا او بندہ جدوں بھی کسی انسان نہ محبت کردا وے اللہ دی رضا واسطے، اللہ واسطے جڑا محبت کر لوے اللہ اس نو ایمان دی لذت تے چاشنی نصیب فرما دیندا وے۔ تیسرے نمبر تے محبوب نے فرمایا جس نو اللہ نے کفر تو بچا لیا وے وہ پھر کفر دے اندر واپس پلٹنا ایویں نہ پسند کرے جویں اگ اندر جانا نہ پسند کردا وے۔ تین علامات ہے، تین چیزاں جس بندے اندر آ جاون اللہ دنیا تے اس نو ایمان دی لذت نصیب کرے گا، جدے دل اندر اللہ اور اس دے رسول دی محبت ساری کائنات تو بڑھ کے آ جاوے، پھر نماز پڑھے تے نماز اندر بھی سکون ملدا وے، پھر جناب علی قرآن دی تلاوت کرے تاں بھی سکون نصیب ہوندا وے، کیوں اس نو ایمان دی لذت چاشنی نصیب ہو جاندی ہے۔ جدوں ذکر کردا ہے ادوں بھی سکون ملدا وے، جدوں صدقات و خیرات کردا ہے ادوں بھی سکون ملدا وے، اگر فرضی عبادت کرے تاں بھی سکون نصیب ہوندا ہے، اگر نفلی عبادت کرے تاں بھی سکون نصیب ہوندا وے، کیونکہ اس نے ہر چیز تے ترجیح دیتی ہے رب دی ذات نو، ہر چیز تے ترجیح دیتی ہے محمد مصطفیٰ دی ذات نو۔ سنو اہل حدیثو ترجیح دیندے ہو رشتہ داری نو، ترجیح دیندے ہو اپنی برادری اور قبیلے نو، ترجیح دیندے ہو برادری دے رسم و رواج نو، پھر کہندے ہو نماز چ سکون نہیں، پھر آندے ہو تلاوت چ سکون نہیں، پھر آندے ہو حضرت قاری صاحب میں تہجد بھی پڑھنا لیکن زندگی اندر سکون نہیں۔ سکون کس طرح آئے؟ تو برادری نو ترجیح دیا، حدیث رسول دے مقابلے اندر تو قبیلے اور قوم نو ترجیح دیتا ہے، حدیث رسول دے مقابلے اندر اگر تیرے دل اندر رب دی محبت ہوندی، رسول اللہ دی محبت ہوندی، تو رشتہ داری نہ دیکھتا، تو تعلق نہ دیکھتا، تو کاروبار نہ دیکھتا، تو اپنے جناب علی بیوی دے رشتہ دار بھی نہ دیکھتا، اپنی خالہ اور پھپھو دے گھر دا ماحول بھی نہ دیکھتا، تو اعلانیہ کہندا رشتہ داری اپنی جگہ، تعلق اپنی جگہ، دوستی اپنی جگہ، تجارت اپنی جگہ، ہر تعلق تجارت دوستی قربان ہے محمد مصطفیٰ دی حدیث تے ساری کائنات چھوڑ دیاں گا لیکن محمد مصطفیٰ دی وفا نہیں چھوڑاں گا۔ ازیہ نے جی پھر کی کریے؟ رشتہ داری تعلق ہزاروں تعلقات، اللہ کی قسم محمد مصطفیٰ کے تعلق سے بڑا تعلق ہے ہی کوئی نہیں۔ یہ تعلق ہے، ہم غلام ہیں محمد مصطفیٰ کے، آقا ہمارے محمد مصطفیٰ ہیں، ہم کلمہ پڑھ کے ان کی غلامی میں آ چکے، جب ان کی غلامی میں ہم پہنچ چکے ہیں پھر غلام کو اپنی مرضی کرنے کا حق حاصل نہیں ہے۔ یا کلمہ پڑھ کے غلام نہیں سی بننا، اگر غلام بنے ہو پھر اپنی مرضی کیوں کر دے ہو؟ پھر ہر عمل اندر مرضی چلے گی تو محمد مصطفیٰ دی۔ بھائی یہی فرق ہے ہماری دعوت میں اور دیگر احباب کی دعوت میں۔ اہل حدیث کی یہی دعوت ہے کہ جب محمد مصطفیٰ دی بات آ جائے، آپ دا فرمان آ جائے، ہر ہستی دا ادب احترام، لیکن محمد مصطفیٰ دے حکم تو نہ پیچھے ہٹاں گے نہ آگے بڑھاں گے، وہی کریں گے جو محمد مصطفیٰ فرما گے۔ اس قدر انسان اندر ایمان مضبوط ہوئے، ازی تے چاولاں دی پلیٹ تے وکل نہیں تیار ہونے پھر بھی اہل حدیث جی میں تو کچھ نہیں کرتا، بس وہ رشتہ دار ہی کر دینے۔ ہاں رشتہ دار ہی کر دینے، جا کے عزت افزائی تے تو ہی کرنا ہے۔ جی پھر کی کریے؟ میرا ساڑا ہے جی، میرا برادر اللہ جی، کی کریے؟ کیا کرنا ہے؟ کچھ بھی نہیں۔ اسے اعلانیہ کو کہ تم اگر حدیث پہ عمل نہیں کر سکتے اپنی برادری کی وجہ سے، میں حدیث کو نہیں چھوڑ سکتا محمد مصطفیٰ کی وجہ سے۔ تمہیں رشتہ داری عزیز ہے، تمہیں رسم و رواج عزیز ہے، ہمیں کون عزیز؟
قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارۃ تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ توجہ فرمانا، کس معیار تے محبت ہوئے رسول اللہ دی ذات پاک نہ میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ نے سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے نال ہجرت کر کے مدینہ طیبہ اندر پہنچ چکیاں نے۔ سیدہ اسماء دی والدہ محترمہ ملن واسطے آئیاں، ملاقات کرن واسطے آئیاں نے، دروازے تے دستک دیتی ہے۔ اسماء دروازے تے آئیاں، کون؟ اسماء تیری والدہ محترمہ وہاں تینوں ملنا چاہنیاں، ملاقات کرنا چاہنیاں، میں مکے تو آئیاں، تو مدینہ طیبہ اندر پہنچ چکی میں۔ سیدہ اسماء فرمان لگیاں، ماں دروازے تے ٹھہر جاؤ، اس وقت تک کوئی ملاقات نہیں ہوئے گی، کوئی گفتگو نہیں کران گی جب تک پوچھنا وہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کولوں۔ سیدہ اسماء نے ماں نو چھوڑ دیتا، سیدھیاں مصطفیٰ دے دروازے تے پہنچیاں نے۔ فرمایا محبوب جی میری ماں ملن واسطے آئی ہے، اگر اجازت دو گے تے ملاقات کران گی، اگر اجازت دو گے تے اس نو ملان گی، اگر اجازت نہیں دو گے ساریاں محبتہ قربان نے۔ کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اس طرح بھی سمجھنا ہے تو سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ پڑھ لیجئے۔ سیدہ ام حبیبہ ام المومنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا معاویہ رضی اللہ عنہ دی ہمشیرہ محترمہ نے، نبی علیہ السلام دی زوجہ محترمہ نے۔ اسی وجہ تو امام ابن اسحاق رحمۃ اللہ علیہ نے تاریخ دمشق اندر باقاعدہ باب قائم کیتا ہوئے سیدنا امیر معاویہ دے نام دو کہ سیدنا امیر معاویہ خال المسلمین نے، خال المومنین نے، یعنی سیدنا امیر معاویہ پوری امت مسلمہ دے مامو بھی نے۔ سیدنا امیر معاویہ امت مامو کس طرح بن گئے نے؟ کتاب السنہ امام ابن خلال دی کتاب دے اندر، دیگر کتب دے اندر روایت موجود ہے۔ امام مالک رحمۃ اللہ علیہ نے پوچھا گیا امام صاحب جی، پوچھنے والے سائل کو امام صاحب نے کہا کی کہنا چاہتے ہو؟ کہنے لگا امام صاحب سیدنا معاویہ امت مامو کس طرح؟ فرمایا تو نہیں جانیا کہ سیدنا معاویہ دی سگی ہمشیرہ محترمہ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی زوجہ محترمہ نے تے مصطفیٰ امت دے روحانی باپ نے تے سیدہ ام حبیبہ امت دی روحانی ماں نے۔ قرآن نے بھی کیا ہوئے النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا محبوب جی تہاڈیاں بیویاں امتیاں ماواں نے۔ فرمایا جدو ام حبیبہ امت دی ماں میں تے ام حبیبہ دے بائی سیدنا معاویہ امت دے مامو نے۔ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے گھر اندر دروازے تے دستک کوئی داخل ہوئے نے، کون دسیا گیا وہ تہاڈا باپ ابو سفیان آیا ہوا۔ سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ ابھی مسلمان نہیں، کلمہ نہیں پڑھیا۔ سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جدو آئے نے نبی علیہ السلام دے حجرہ مبارک اندر، سیدہ ام حبیبہ دے حجرے اندر جدو سردار ابو سفیان اپنی بیٹی دے حجرے اندر پہنچے تے اس طرح بستر لگیا، سردار ابو سفیان بستر تے بیٹھ گئے۔ سیدہ ام حبیبہ فرمان لگی ابا جان جی بیٹی کی کہنا چاہتی ہو؟ فرمایا ابا جی اٹھ کے کھڑے ہو جاؤ۔ جدو ابو سفیان کھڑے ہو گئے سیدہ ام حبیبہ نے بستر اٹھا لیا، کہنے لگے بیٹی والدین آن تے بیٹیاں تے بستر بچھاندیاں نے، والدین دا ادب احترام کر دیاں نے۔ جدو بیٹی دے گھر اندر باپ جاوے بیٹی نو تے چاہ چڑھ جاندا وے، جدو بیٹی دے گھر اندر باپ پہنچے بیٹی دے محبت دے عقیدت دے پھول نچھاور کر دی ہے۔
لیکن اے ام حبیبہ تسی تے میرے نیچے جڑا بستر بچھیا ہوئے جس تے میں بیٹھ چکا ہوں وہ بستر بھی اٹھا لیا ہوئے. سیدہ ام حبیبہ فرمان لگیاں اے ابا جی تسی مسلمان نہیں, تسی جناب علی زمانہ کفر اندر زندگی گزار رہے ہو, تسی اجے کفر دی حالت اندر ہو, تہاڈا وجود پاک نہیں. اے بستر محمد مصطفیٰ دا وے, اے بستر پاک ہے. تے مشرک دے بارے قرآن آندا انما المشرکون نجسون, مشرک پلید ہے. اے ابا جی جب تک تسی کلمہ پڑھ کے مسلمان نہیں بن دے, مومن نہیں بن جاندے, اس وقت تک تسی پاکیزہ نہیں. اے بستر پاک ہے, تہاڈا وجود پاک نہیں. ابا جی نہیں بیٹھن دیاں گے اس بستر تے, اے محمد مصطفیٰ دا پاکیزہ بستر ہے. باپ دی محبت قربان کیتی ہے مصطفیٰ دے ادب اندر, مصطفیٰ دی محبت اندر. تا قرآن آندا ہے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترجونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. کس درجے دی محبت ہے رسول اللہ دی ذات نال. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے سیدنا ابو بکر صدیق دا بیٹا اس طرح بیٹھے نے, آپس اندر گفتگو جاری ہے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا بیٹا کہنے لگا اے ابا جی جی بیٹا کی کہنا چاہندے ہو؟ ابا جی تسی میدان بدر دے اندر اس طرح بار بار میری تلوار دے حملے دے سامنے آندے رہے ہو, لیکن میں باپ سمجھ کے معاف کرتا رہا ہوں, باپ سمجھ کے چھڑتا رہا ہوں. صدیق تیری محبت تو قربان, تیری خیرت تو قربان, اسے واسطے میں کیا کرنا ہوں. اگر صدیق نہیں تے امت دی بنیاد شروع نہیں ہو سکتی. صدیق امت دی اکائی ہے, صدیق امت دی اساس ہے, صدیق امت دی بنیاد ہے. اگر صدیق مومن نہیں پھر امت اندروں کوئی بھی مومن نہیں ہے. اگر صدیق مسلمان نہیں پھر امت اندروں کوئی مسلمان نہیں ہے. اگر صدیق مومن نہیں پھر قرآن بھی نہیں ہے. اگر صدیق مومن نہیں ہے پھر دین دی ابتدا نہیں ہے, کیونکہ دین دے اندر سب تو پہلے آنے والے, سب تو پہلے مومن سیدنا ابو بکر صدیق نے. جو صدیق دے ایمان دا انکار کرے وہ بھی مومن نہیں. کی کہتا ہے بات؟ صدیق اصل ہے, عقائی ہے, اساس ہے. صدیق تو عظیم ترین انسان کہ صدیق رضی اللہ تعالیٰ تجارت دے کہنے جدو محمد مصطفیٰ نے نبوت دا اعلان کیا, لیکن دوستی بچپن دی ہے صدیق دی محمد مصطفیٰ نال. صدیق سفر تو واپس تشریف لا رہے نے, راستے اندر اطلاع ملی اے ابو بکر رضی اللہ تعالیٰ تواڈے بچپن دے دوست محمد مصطفیٰ نے نبوت دا اعلان کیتا کہ میں نو رب نے نبی بنایا. صدیق گھر اندر نہیں گئے, سیدھے مصطفیٰ دے دروازے تے پہنچے, دروازے تے دستک دیتی, محبوب باہر تشریف لائے. ابو بکر جی یا رسول اللہ, پتہ چلیا تو انہوں اللہ نے نبی بنایا. فرمایا ہاں اللہ نے میں نو نبوت دیتی ہے. فرمایا پھر انتظار کس بات کا, کلمہ پڑھا کے ابو بکر نو بھی اپنا غلام بنا لو. سب تو پہلے اسلام قبول کرنے والے سیدنا ابو بکر صدیق نے مرتا اندروں. صدیق تو بڑا امت اندر کوئی مومن نہیں. صدیق تو بڑا اگر کوئی مومن ہے تو نام پیش کیجئے. رب اکبر دی قسم صدیق و عظیم ترین انسان ہے جس کے بارے غیر بھی تسلیم کر چکے کہ صدیق ہی صدیق ہے. ابو بکر کے علاوہ امت میں اس سے بڑا صدیق کوئی نہیں. پڑھیے مجمع البیان, رفسیت دی تفسیر ہے, اس اندر لکھے الفاظ والذی جاء بالصدق وصدق بہ. قرآن پاک دی اس آیت دے داد مجمع البیان اندر الفاظ کین ہے. قرآن دی اس آیت تو مراد جڑا صدیق ہے اس نو ابو بکر کیا جاندا ہوئے. امام جعفر صادق بھی فرما کے ابو بکر صدیق ہے. جو ابو بکر کو صدیق نہ مانے وہ زندیق ہے. کشف الغمہ فی معارفت الائمہ, اس اندر روایت موجود, امام جعفر صادق رحمت اللہ علیہ تشریف فرما,
ایک شخص آیا سوال کیتا امام صاحب کیا تلوار دی دستی نو سونے دی پان دیتی جا سکتی ہے؟ فرمایا ہاں دیتی جا سکتی ہے۔ کہنے لگا امام صاحب دلیل؟ امام صاحب فرمان لگے کیونکہ سیدنا ابو بکر صدیق دین دے رہے۔ جوابی کہنے لگا امام صاحب تسی ابو بکر نو صدیق کہہ رہے ہو؟ امام جعفر صادق فرمان لگے ہاں نعم صدیق نعم صدیق نعم صدیق، ہاں ہاں ابو بکر صدیق ہے، ابو بکر صدیق ہے، ابو بکر صدیق ہے۔ اگلے الفاظ امام جعفر صادق فرمان لگے جڑا ابو بکر نو صدیق نہ مننے زندیق ہے۔ اس روایت نو پڑھن تو بعد مینوں امام ابی زرع دا قول سمجھ آیا۔ تاریخ دمشق اندر امام ابن عساکر لے کے آئے امام ابی زرع دا قول۔ امام ابی زرع رحمت اللہ علیہ فرماندے جڑا صحابہ کرام نو برا کہندا ہے کائنات دا زندیق انسان ہے، صدیق تو بڑا مومن کوئی نہیں، جڑا صدیق دے ایمان دا انکار کرے اس تو بڑا زندیق بھی کوئی نہیں۔ صدیق ہمارا ایمان ہے، صدیق ایمان کا لازمی ترین حصہ ہے۔ اگر صدیق کو امت سے نکال دیا جائے، مجھے کوئی امت کی ابتدا کر کے دکھائے، جب امت مسلمہ کی ابتدا کرنے لگو پہلے فرد کا نام ابو بکر صدیق ہے۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ آج صدیق دے اعتراض اس وجہ تو کہ صدیق رضی اللہ تعالیٰ نے نعوذ باللہ کہندے ہو کہ سیدہ فاطمہ دا حق نہ دیا، ایسی تو بات بسندے صحیح کوئی ثابت نہیں، جو پراپوگنڈا ہے وہ بھی جھوٹ ہے۔ پڑھ رہا سا میں اصول کافی، اس اندر الفاظ موجود نے آل سنہ اہل حدیث دے نزدیک تو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے جو مطالبہ کیا کہ میرا حق ہے باغ فدق دیا جائے، صدیق نے فرمایا فاطمہ محبوب فرما کے نبی دی وراثت صدقہ ہے۔ سیدہ فاطمہ نے دوبارہ کبھی سوال نہیں کیا، لیکن جنہ دا اعتراض نہیں حق بنتا سی دیتا کوئی نہیں۔ انہی کی کتاب اصول کافی جس کے بارے لکھی ہے، ایک کتاب جدو لکھی گئی پھر 12ویں امام دے پاس پیش کیتی گئی کتے غار اندر، تو امام صاحب نے فرمایا ھذا کافی لشیعتنا، ایک کتاب میرے شیعہ واسطے کافی ہے۔ اس اندر الفاظ موجود نے کہ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ فاطمہ نو باغ فدق لکھ کے دتا ہوئے کہ تہاڈا ہے۔ معاملہ کیوں پیش آیا؟ اصول کافی دے الفاظ کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارکہ اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ باغ فدق دے چھوڑے تو جدو رسول رحمت نے وفات پائی ہے سیدنا ابو بکر صدیق نے باغ فدق اپنے قبضے اندر لے لیا۔ سیدہ فاطمہ تشریف لائیاں سیدنا ابو بکر دے پاس، کہنے لگیاں ابو بکر رضی اللہ تعالیٰ نے اے باغ فدق میں رسول اللہ نے خود دیتا ہوئے میرا حق ہے۔ سیدنا ابو بکر فرمان لگے، اصول کافی دے الفاظ پڑھ رہا ہوں، سیدنا ابو بکر فرمان لگے اے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اگر اے باغ فدق تہاڈا حق ہے تو پھر کوئی گواہ پیش کر دو کہ رسول اللہ نے تانوں دے چھوڑیا ہوئے۔ سیدہ فاطمہ واپس تشریف لے گئیاں تے گواہ دے طور تے سیدہ ام ایمن نو لے آئیاں اور سیدنا علی المرتضی نو لے کے آئیاں۔ جدو سیدنا علی تے ام ایمن صدیق دے دربار اندر پہنچے نے آگے کیا ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میں علی بھی گواہ ہوں، ام ایمن کہنے لگیاں میں بھی گواہ ہوں کہ رسول اللہ نے اے باغ سیدہ فاطمہ نو دتا ہوئے۔ اگلے الفاظ اصول کافی دے یاد رکھنا، پھر کئی الفاظ موجود نے کہ سیدنا ابو بکر نے کاغذ قلم منگوایا تے پھر لکھ چھوڑیا اے
बाग सईदा फातिमा दा वे, लेके सईदा फातिमा दे हवाले कर दिता, पर्ची सईदा फातिमा नू दे दी है। ते मैं अर्ज करना चाहना, जो उसूल काफी अंदर तस्लीम कर चुके हो, हालांकि दलाइलो इब्राहिम दी रोशनी अंदर बागे फदक सईदा फातिमा दा हक ही कोई नहीं। सईदा फातिमा ने खुद इसका दोबारा मुतालबा नहीं किया, क्योंकि रसूलुल्लाह दी हदीस आ गई, सईदा फातिमा ने मुस्तफा दी हदीस नू तस्लीम किया हुआ है। लेकिन अगर तुसी आंदे हो नहीं हक है, तो मैं आना फिर तुहाडी किताब आख रही है कि सईदा नू सैयदना सिद्दीक ने लेके दे छोड़िया हुआ है। लेकिन याद रखो, तुहाडी किताब दी रवायत के मुताबिक सिद्दीक दा एहसान है सईदा फातिमा ते, क्योंकि फिका जाफरी अंदर भी यही उसूल मौजूद है और जनाब अली आलो सुन्ना के नजदीक भी यही बात है कि जो कोई गवाही पेश की जाएगी, अगर गवाह एक मर्द है तो 2 औरतां पेश की जाएंगियां, और दूसरी बात के घर की गवाही कबूल नहीं जो होंदी। सईदा फातिमा ते घर दे अंदरों अपने शौहर अली नू ले आईयां, सिद्दीक ने फिर भी कबूल किया हुआ है। दूसरे नंबर ते सिद्दीक ने यह नहीं फरमाया ए फातिमा उम्मे ऐमन दे नाल कोई और औरत भी पेश करो, ये ते गवाही अद्दी है, नहीं नहीं आदि गवाही भी नहीं किया, बल्कि की फरमाया है अगर आ गई तो मैं कबूल किया हुआ है, नहीं दूसरी औरत का मुतालबा किया, आदि गवाही भी कबूल की है। सिद्दीक का एहसान है। क्यों सिद्दीक नू बुरा कह रहे हो? माफ कर दो सिद्दीक नू, सिद्दीक के नाम का अजीम इंसान है, जिसनू कोई शख्स भी जरा जा भी दुख देवे ते आसमान तो अल्लाह जवाब अंदर फरिश्ते नाज़िल फरमा देंदा है। हदीस सहीह बुखारी अंदर नबी अलैहि सलाम जा रहे ने, रास्ते अंदर सैयदना अबू बकर दे शख्स आपस अंदर कोई इख्तलाफ हो गया, वो शख्स सैयदना अबू बकर नू बुरा कह रहा है, रसूलुल्लाह खामोश होके खड़े रहने ते सैयदना अबू बकर सिद्दीक भी खामोश ने, वो बंदा सिद्दीक नू बुरा कही जा रहा है। आखिर सैयदना अबू बकर सिद्दीक जो जवाबन बोल पे, नबी अलैहि सलाम भी चल पे ने। सैयदना अबू बकर सिद्दीक बात जो पूछा, या रसूल अल्लाह जो वो बंदा मैनू बुरा आंदा रहा है, तुसी खामोश खड़े रहे हो ते जो मैं बोलिया ते तुसी चल पे हो। फरमाया अबू बकर जी महबूब जी, फरमाया जो वो तेनू बुरा कह रहा सी ते उदों अल्लाह ने आसमान तो एक फरिश्ता नाज़िल कीता सी, जेड़ा तेरी तरफों जवाब दे रहा सी, जेड़ा सिद्दीक तेरा दिफा कर रहा सी। वाह सिद्दीक तेरी शान तो पूरी कायनात कुर्बान कर दे, तेरे दिफा ते आसमान तो रब फरिश्ते भी नाज़िल करदा हुए। फरमाया अबू बकर जो तुसी बोले ते फरिश्ता भी चल पिया ते मैं भी चल पिया वहां, मैं इसे वास्ते क्या करना, अगर आज भी जुबान सिद्दीक नू बुरा कहते निकल आईया ने तो इंशाअल्लाह आज भी रब सिद्दीक के दिफा अंदर आसमान तो फरिश्ते नाज़िल करने ते कादिर है। सिद्दीक जैसा अजीम इंसान कोई नहीं। सिद्दीक के दिफा अंदर अगर हंसी चुप भी कर जाइए, खामोश भी हो जाइए, सिद्दीक को अजीम इंसान है जिसके दिफा अंदर आसमान तो रब दे फरिश्ते उतर आएंगे। क्या सिद्दीक की ऐसी मजबूर हस्ती रह गई है जो तुम्हें गालियां देने को नजर आ गए? इस हद तक सिद्दीक की शान है कि मैं कहना पूरा साल अगर कोई और उन्वान बयान ना किया जाए, सिर्फ सिद्दीक की अजमत बयान की जाए, पूरा साल खुतबात अंदर बीत जाए। सिद्दीक रज़ी अल्लाह तआला दे बारे ओए अहले हदीस ते जवानों, सोशल मीडिया ते कोई राफसी होए, मीम राफसी होए, मुतासर होने की जरूरत नहीं है। अपने ईमान को मजबूत करे, अहले सुन्नत अपने अकीदे को मजबूत करे, दलाइल से असबर होकर के जवाबी कदम निकाले। सोशल मीडिया पे अज़मत सहाबा के हवाले में कमजोर बनने की कोई जरूरत नहीं। सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, सिद्दीक के बारे कोई शख्स भी उठे और कोई तौहीन दे अल्फाज के हमारा ईमान बर्दाश्त नहीं करे, लेकिन हम खामोश हैं। कानून के एहतराम में हम इस मुल्क में रहते हैं, बसते हैं। ये मुल्क हमारे आबाओ अजदाद ने कुर्बानियां दे के हासिल किया। हम मुल्क के कानून से आगे नहीं बढ़ेंगे, जैसे कानून कहता है हम वैसे कर रहे हैं। इसीलिए आज तक किसी अहले हदीस आलिम ने किसी अवाम उन्नास में से किसी बंदे को कानून से आगे बढ़ने का पैगाम नहीं दिया। हम यही कहते हैं अपने इदारों का भी एहतराम करो, कानून का भी एहतराम करो, और कानून में रहते हुए सिद्दीक की सदाकत को बयान करो।
فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ سیدنا ابو بکر صدیق دے بیٹا بیٹھا، بیٹا کہنے لگا ابا جی تسی کئی مرتبہ میری تلوار دے سامنے آئے ہو، میں باپ سمجھ کے چھوڑ دیتا ہوئے۔ صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بیٹا تو تے باپ سمجھ کے چھوڑدا رہا ہوئے، اگر ایک دفعہ بھی تو میری تلوار دے سامنے آ جاندا، کدے بیٹا سمجھ کے نہ چھوڑدا، محمد مصطفیٰ دا دشمن سمجھ کے تیری گردن تن تو جدا کر دیندا۔ جو صدیق دی محبت کہندی ہے ساریاں محبتاں قربان نے محمد مصطفیٰ دی ذات پاک تے اے محبت دا معیار بنائی ہے۔ اولاد جاندی ہے جائے، بیوی جاندی ہے جائے، رشتہ داری جاندی ہے جائے، لیکن مصطفیٰ دی ذات نہ جاوے۔ اس معیار تے آئیے تا رب نو محبت قبول ہے۔ فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها۔ اس معیار تے اپنی محبت لائیے جس معیار تے صحابہ کرام پہنچ کے اہل حدیث و صحابہ کرام دی محبت دا دم بھرنے والو، صحابہ کرام دے منہج تے ہونے دا دعویٰ کرنے والو، یہ بھی منہج صحابہ کا کہ اس معیار تے مصطفیٰ نہ محبت کی جائے، کوئی اور چیز پیاری نہ ہو، محمد مصطفیٰ دی ذات دے مقابلے اندر کوئی اور چیز محبوب نہ ہو، محمد مصطفیٰ دی بات دے مقابلے اندر آپ دی ذات آئے تب بھی سب ہستیاں قربان نے، آپ دی بات آئے تب بھی سب ہستیاں بستیاں قربان نے، سب نو چھوڑ کے ایک اعلان، ایک دعوت، ایک منہج، ایک عقیدہ جو صدیق فرما کے کہ جدو رسول اللہ دی سنت آ جائے ابو بکر صدیق مصطفیٰ دی سنت تو پیچھے بھی نہیں ہٹے گا، آگے بھی نہیں بڑھے گا۔ جو کام مصطفیٰ اپنی زندگی اندر کر دے رہے کیویں ہو سکتا ہے ابو بکر صدیق کو کام نہ کرے؟ جو فرمان مصطفیٰ ہے صدیق اس تو پیچھے نہیں ہٹ سکتا۔ اس منہج تے آ کے رسول اللہ نے محبت کی دیئے، اس معیار تے آئیے کہ جان بھی جان دیئے جائے لیکن محمد مصطفیٰ تو دوری اختیار نہ ہوئے، جان جان دیئے جائے لیکن مصطفیٰ دی حکم عدولی نہ ہوئے۔ اس بات دا اعتراف تو اس معیار تے آئیے کہ آج کافر بھی بول اٹھن محمد مصطفیٰ دی وفات تو پڑھ کے امت اندر کسی دی وفا موجود نہیں۔ آج ساڑی حالت دے کہ اسی اپنے ایمان تے خود نہیں پرکھ سکتے، کفار ساڑے ایمان دی کتوں گواہی دین؟ یہ محبت ہے۔ سنو حدیث صحیح البخاری اندر اس معیار تے محبت لائیے کہ کفار بھی گواہی دین تے مجبور ہون کہ محمد مصطفیٰ دی امت تو بڑھ کے کوئی وفادار نہیں دیکھیا۔ سنیے حدیث صحیح البخاری، میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیبیہ دے مقام تے تشریف فرمان ہے، کفار دے نال سلو ہوئی ہے، سلو نامہ لکھیا جا رہا ہوئے، کفار دی طرف سلو نامہ لکھوانے والے کفار دی طرف آنے والے عروہ بن مسعود ثقفی نے جدو نبی علیہ السلام دے نال سلو کر کے عروہ بن مسعود ثقفی واپس مکہ پاک اندر پہنچے نے، عروہ بن مسعود ثقفی نے جا کے جڑے الفاظ کہنے سونے دے پانی نال الفاظ لکھ دیتے جانا حق ادا نہیں ہوئے گا۔ عروہ بن مسعود ثقفی نے کیا کیا ہوئے اے مشرکین مکہ کفار مکہ سن لو، اللہ دی قسم ہے میں بڑے بڑے دربار اندر پہنچیا، بڑے محلات اندر پہنچیا، بڑے بڑے بادشاہاں دے پاس گیا ہوں، حتیٰ کہ میں کیسر و کسرا دے پاس بھی گیا ہوں، میں شاہ روم دے پاس گیا ہوں، میں بڑے بڑے دربار تے محلات اندر پہنچیا ہوں، لیکن جڑی وفا تے جڑا پیار تے عقیدت تے محبت محمد مصطفیٰ دے یارہ اندر دیکھیا ہوئے کسی اور اندر میں نظر نہیں آیا۔ بڑے اونچے محلات بڑے بڑے دربار میں، لیکن اس دربار تو زیادہ وفا کتے نہیں ملی۔ کہنے لگے کی دے کے آئے ہو؟ تو عروہ بن مسعود ثقفی کہنے لگے میں ویکھ کر کے آیا جدو محمد مصطفیٰ اپنا تھوک مبارک پھینکن لگ دے نے، جدو کھنکار پھینکن لگ دے نے، جدو محمد مصطفیٰ لعاب مبارک پھینکن لگ دے نے، میں ویکھ کے آیا محمد مصطفیٰ دے صحابہ آگے اپنے ہاتھ کر لیندے نے، تھوک مبارک لعاب مبارک بھی زمین تے نہیں آن دے۔ اس طرح
مصطفیٰ دا لعاب مبارک لے کر کے اپنے چہرے تے مل لیندے نے. میں ویکھ کر کے آیا ہاں محمد مصطفیٰ دے صحابہ جدو محمد مصطفیٰ حکم فرماندے نے فوراً سارے حکم دی جناب علی بجاوری واسطے دوڑ پیندے نے. نہ کسے نو حکم عدولی کر دیا نہیں ویکھ کر کے آیا. پھر کہنے لگے عروہ بن مسعود ثقفی اے کفار مکہ مشرکین مکہ اللہ دی قسم ہے میں ویکھ کر کے آیا جدو محمد مصطفیٰ اٹھ کر کے وضو کرن لگ دے نے وضو دے پانی دے قطرات صحابہ زمین تے نہیں گرن دیندے. پانی دے قطرات لمن واسطے صحابہ اکرام اندر سانو تے میں شک پہ جاندا سی جویں ہن صحابہ لڑ پون گے لیکن وہ اکٹھے بھی نے. والذین معہ اشداء علی الکفار انہاں اندر محبت بھی بڑی ہے پیار بھی بڑا بے عقیدت بھی بڑی ہے. جدو مصطفیٰ وضو فرمان لگ دے میں ویکھ کے آیا محمد رسول اللہ وضو کر دے تے محمد مصطفیٰ دے صحابہ آگے بڑھ کے پانی دے قطرات اپنے ہتھاں تے لے لیندے سن. جڑا بھی پانی مصطفیٰ دے وجود پاک نہ لگ کے اس طرح قطرے بن کے زمین تے گرن لگدا محمد مصطفیٰ دے صحابہ اپنے ہتھاں تے لے لیندے اس پانی دے قطرات نو جناب علی اپنے چہرے تے مل دے اپنے جسم تے مل دے. اور میں ویکھ کر کے آیا محمد مصطفیٰ دے صحابہ جدو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم گفتگو فرمان لگ دے اتنی محبت کر دے محمد مصطفیٰ نہ کوئی بھی صحابی اونچی آواز اندر بولنا پسند ہی نہیں کردا. جدو محمد مصطفیٰ موجود ہوندے نے کوئی بھی اونچی آواز نہیں نکالدا. میں ویکھ کر کے آیا جدو محمد مصطفیٰ گفتگو کردے نے ایویں سراں نو تھلا چکا لیندے نے اکھ بھر کے محمد مصطفیٰ نو نہیں ویندے. اتنا ادب اتنی محبت اتنا احترام کردے نے. کفار بھی گواہی دیتی محمد مصطفیٰ دے صحابہ تو زیادہ محبت کرنے والا کوئی انسان میں دنیا اندر نہیں دیکھیا. یہ معیار محبت ہے محمد مصطفیٰ سے. صحابہ مصطفیٰ دی زندگی اندر موجود رہے آپ دی زندگی مبارکہ نو پایا آپ حکم دے دے صحابہ فوراً حکم دی بجاوری کر دے. آج مصطفیٰ دی ذات مبارکہ ساڑھے اندر موجود نہیں آپ جنت اندر موجود نے والآخرات خیر اللہ کا من الاولا لیکن آپ دا حکم حدیث دی صورت اندر ساڑھے پاس موجود و محفوظ ہے. آج محمد مصطفیٰ دا حکم آ جائے جڑا فوراً آپ دی اطاعت کر لے گویا اس نے محبت حق ادا کیا. محبت تو ایسی کفار بھی گواہی دے. سمجھنا ہے ایک اور روایت سنیے میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ کفار دی قید اندر آگے نے سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ کفار نے جھگڑیا قید کیتا سیدنا زید نو اے او زید نے جنہاں نو کمرے اندر بھی اللہ نے کھان واسطے کافراں کوئی شے نہیں رکھی کوئی چیز نہیں دیتی بند کمرہ اللہ نے اوتھے بھی جنتیاں نعمتاں پہنچائیاں نے زید واسطے کھانے دا اہتمام کیتا ہوئے. سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ جدو شہید کرن لگے نے سولی چڑھان لگے نے سیدنا زید بیٹھے نے تے سردار ابو سفیان ابھی مسلمان نہیں کہ زید دے پاس پہنچے نے. زید نو جا کر کے سردار ابو سفیان کہنے لگے اے زید کہنے لگے ہاں کی کہنا چاہتے ہو. کہنے لگے زید کیا تو پسند کرنا میں آج تو اپنے گھر اندر موجود و محفوظ ہوندا آج ایتھے تیری جگہ تے سی تیرے نبی دی گردن مار دے تیری جگہ تے سی تیرے نبی نو شہید کر دیں دے. سیدنا زید رو پہ اکھاں چوں آنسو آ گئے بول پہ فرمایا کفار مکہ سن لو اس وقت میرے مصطفیٰ جس جگہ میرے محبوب موجود نے میں تے اے بھی پسند نہیں کردا اس جگہ تے محمد مصطفیٰ نو کوئی کانٹا چب جائے او دی درد ہوئے میں تے او درد بھی برداشت نہیں کردا چے جائے کہ میرے مصطفیٰ نو کوئی شہید کر دے ہوئے. سیدنا زید دے الفاظ سن کر کے سردار ابو سفیان دو زمانہ کفر اندر نے بھول پڑے. سردار ابو سفیان کہنے لگے اللہ دی قسم ہے میں بڑے بڑے لوگاں نال محبت ویکھی ہے لیکن جڑی محبت محمد مصطفیٰ دے یاراں اندر ویکھی ہے وہ کسے اندر نظر نہیں آندی وہ محبت کسے اندر موجود نہیں. صحابہ نے حق ادا کیتا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین.
صحابہ کرام نے اعتقادی محبت نو فطرتی محبت تے کیویں غالب کر کے وکھایا ہوئے کہ اپنی جان دی بھی پرواہ نہیں کی تھی صحابہ کرام نے دلیل تے توجہ فرمائی ہے حدیث صحیح البخاری اندر 4063 نمبر 4064 نمبر حدیث پاک موجود ہے آخری باتاں تے توجہ کیجیے میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا قیس رضی اللہ عنہ فرماندے نے میں سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ دا وہ ہاتھ ویکھیا جڑا شل ہو چکیا سی پوچھیا گیا قیس رضی اللہ تعالی عنہ سیدنا ابو طلحہ انصاری دا ہاتھ کیویں شل ہو گیا ہوئے فرمان لگے سیدنا ابو طلحہ انصاری میدان احد اندر محمد مصطفیٰ دا دفاع کرتے رہے نے اپنی جان نو اس طرح مصطفیٰ دے سامنے پیش کیتا ہوئے ایویں ڈھال بن کے کھڑے رہے نے جڑا وار آندا ہے تیر آندا ہے اپنے ہاتھ تے روک رہے نے اس زخماں دی وجہ تو پورا ہاتھ ہی شل ہو گیا ہوئے حتیٰ کہ سیدنا ابو طلحہ نے دفاع دے ایویں حق ادا کیتا ہوئے ڈھال بنے نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سامنے اس نو محبت آندے نے زبانی خرج تے بڑا ساڈے کو موجود ہے لیکن جدو حدیث آ جائے جدو مصطفیٰ دی ذات آ جائے ادو جڑا بندہ پھسل جائے او دا ایمان مکمل کوئی نہیں جے ہوندا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سامنے سیدنا ابو طلحہ انصاری کھڑے نے تے نبی علیہ السلام میدان احد اندر نے تے کافراں دی طرف تیر بھی آ رہے نے تلواراں دے وار بھی آ رہے نے ابو طلحہ انصاری روک رہے نے سیدنا ابو طلحہ انصاری کھڑے نے تے ڈھال بن کے کھڑے نے نبی علیہ السلام نے اچانک ویکھن واسطے کہ ویکھاں کیویں لڑائی دی کی کیفیت صورت ہے ایویں سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کھڑے نے تے سیدنا ابو طلحہ انصاری دے اوپروں ایویں سر مبارک اپنا اونچا کر کے ویکھن لگے نے سیدنا ابو طلحہ انصاری بول پہ فرمایا محبوب جی میری ماں تواڈے تے قربان میرا باپ تواڈے تے قربان محبوب جی سر مبارک اوپر نہ اٹھاؤ کتے کفار دا کوئی تیر آ کے تانوں نہ لگ جاوے محبوبہ اگر کفار دا کوئی تیر تانوں لگ گیا تسی زخمی ہو گئے محبوبہ ساڈے کوئی تکلیف برداشت نہیں میری جان جاندی ہے چلی جائے مینوں او برداشت ہے میری ماں دی جان جاندی ہے چلی جاوے مینوں او برداشت ہے میرا باپ جاندا ہے چلا جاوے مینوں او برداشت ہے لیکن محبوبہ تانوں کوئی دکھ آ جاوے تے او برداشت نہیں اے محبت کیتی ہے صحابہ کرام نے اپنی جاناں پیش کیتیاں نے محمد مصطفیٰ تے اس طرح سمجھنا ہے تے دلائل النبوہ امام بہقی دی کھولیے پڑھیے دلائل النبوہ امام بہقی رحمۃ اللہ علیہ دی میں دلائل النبوہ امام بہقی دی کتاب اندر تیسری جلد اندر حدیث پڑھ کے آیا میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان بدر اندر نے بعد مختصر نبی علیہ السلام نے صحابہ کرام کو رائے لی ہے سردار سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انصار قبیلے دے سردار نے اٹھ کر کے کھڑے ہو گئے فرمایا محبوب جی کی رائے پوچھ رہے ہو محبوبہ جویں تواڈا جی چاہندا لڑنا اوویں لڑو اسی تواڈے نال لڑاں گے پیچھے نہیں ہٹاں گے محبوبہ اگر فرما دے وہ کہ سمندر اندر چھلانگا لگا دے ہو محبوبہ اسی سمندر اندر بھی چھلانگ لگا دیاں گے محبوبہ پریشان نہیں ہونا جدو صبح کفار نہ لڑائی ہوئے گی تسی ویکھو گے اسی کتنی جرت نہ لڑاں گے جان تے چاندی ہے چلی جائے لیکن تواڈا دفاع کران گے تواڈے حکم دی تعمیل کران گے محبوب جی تسی ویکھو گے جدوں صبح کفار نہ سی لڑاں گے اللہ ساڈی وجہ تو تواڈیاں اکھاں ٹھنڈیاں کر دے گا اے محبت دا معیار ہے آخری حدیث اور میرا سلام اس محبت دے معیار تے آئیے اس محبت نو اپنائیے دلائل النبوہ امام بہقی دی کتاب اندر اے حدیث بھی موجود ہے پورے درس اندر کوئی حدیث یاد رہے یا نہ رہے اس حدیث نو ضرور یاد رکھنا میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دلائل النبوہ امام بہقی دی کتاب اندر تیسری جلد صفحہ نمبر 248 دے واقعہ موجود ہے پڑھنا چاہو تو دلائل النبوہ کھولیے پڑھیے تیسری جلد صفحہ 248 میرے محبوب علیہ السلام دے صحابی نے سیدنا زید بن ثابت رضی اللہ عنہ بیان فرماندے ہیں اور سیرت النبویہ امام ابن حشام دی کتاب اندر الفاظ بھی موجود ہیں نبی علیہ السلام دے صحابی زید بن ثابت کہندے ہیں نبی علیہ السلام نے منو بلایا ہوئے فرمایا زید جی محبوب جی فرمایا جاؤ دیکھو تلاش کرو میرے صحابی نو سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ میرا سعد بن ربی نظر نہیں آ رہا سعد بن ربی او عظیم انسان ہے جڑا دستہ نبی پاک دی دفاع اندر جناب علی کھڑیا ہوئے میدان احد
اندر اس دستے اندر سعد بن ربی بھی موجود سن. فرمایا جاؤ سعد بن ربی نو تلاش کرو, اگر سعد بن ربی زندہ مل جان انہوں نے میرا سلام کہنا. واہ سعد تیری جوانی تو قربان, واہ سعد تیری محبت تو قربان. کیڑا انداز مصطفیٰ نے محبت اپنایا ہوئے گا کہ نبی پاک بھی سلام بھیج رہے ہیں. اللہ دی قسم ہے پوری کائنات سلام بھیجے محمد مصطفیٰ تے. محمد مصطفیٰ سلام بھیج رہے ہیں صحابی سعد بن ربی تے. فرمایا زید جاؤ تلاش کرو, جتھے سعد بن ربی مل جاوے انہوں نے میرا سلام کہہ دینا. سیدنا زید بن ثابت فرماندے نے میں تلاش کردے میدان احد دے اندر ویندیاں ویندیاں میں زخمیاں دے لاشیاں دے قریب پہنچیا ہاں. میں کی ویکھیا وے کہ سعد بن ربی دے اس طرح لیٹے ہوئے نے, جسم تے 70 زخماں دے نشان آ چکے نے, جسم دے انگ انگ دروں لہو جاری ہے, خون جاری ہے, زندگی موت دی کشمکش اندر نے, آخری سانس چل رہے نے. زید بن ثابت فرمان لگے اے سعد بن ربی نے ویکھیا اکھاں کھولیاں. فرمایا سعد تینوں محمد مصطفیٰ دا سلام ہے. سیدنا سعد فرمان لگے اے زید نبی پاک نو بھی میرا سلام پیش کر دینا, نال نبی پاک نو فرما دینا محبوب جی جڑا فائدہ اللہ کسے نبی نو اس دی امت والو عطا کردا ہوئے اللہ توانو بھی او بہتر بدلہ عطا کرے. پھر فرمایا اے زید بن ثابت نبی پاک نو جا کے فرما دینا اے دنیا اندر آخری سا جاری نے, زندگی موت دی کشمکش اندر نے, واہ صحابہ توڑے میں جوتیاں کو پوری جوانی قربان کر دے ہاں. فرمایا جا کے نبی پاک نو زید بن ثابت کہہ دینا محبوبہ تو سعد بن ربی دا سلام بھی ہے. نالے نبی پاک نو کہنا محبوب جی سعد بن ربی رضی اللہ عنہ کہہ رہے سن محبوب جی انی لاجد ریح الجنہ, انی لاجد ریح الجنہ. کاش عربی زبان جانو تڑپ جاؤ. انی لاجد ریح الجنہ, انی لاجد ریح الجنہ. فرمایا اے زید بن ثابت نبی پاک نو فرمانا انی لاجد ریح الجنہ, انی لاجد ریح الجنہ. محبوبہ سعد بن ربی کہہ رہے سن محبوب جی اجے میں دنیا تے موجوداں زندہ ہاں, آخری سانس چل رہے نے. محبوبہ انی لاجد ریح الجنہ. محبوبہ بے شک اللہ نے میں سعد بن ربی نو دنیا تے جنت دی خوشبو سگا دیتی ہے, جنت دی خوشبو دنیا اندر عطا کر دیتی ہے. اگلے الفاظ فرمایا اے زید بن ثابت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الفاظ کہن تو بعد میری قوم انصار نو مخاطب کرنا انصاریو سعد بن ربی کہندے سن اگر تواڈی زندگی اندر مصطفیٰ نو کسی نے اذیت دے دیتی رب دے سامنے پھر کوئی عذر پیش نہیں کر سکو گے. آنکھ جھپکنے دے برابر بھی تواڈے جسم اندر جان موجود ہوئے. اگر دشمن رسول اللہ تک پہنچ گیا پھر قیامت نو رب دے سامنے کوئی عذر پیش نہیں کر سکاں گے. جان دے دینا لیکن رسول اللہ دے نال بے وفائی نہ کرنا, رسول اللہ دا دفاع کرنا. جان چاندی ہے جائے محمد مصطفیٰ نہ وفا کرنا. تو اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو مصطفیٰ دی سیرت پڑھیے, آپ دی محبت پڑھیے, آپ دی محبت سیکھیے, آپ دی محبت اندر مستغرق ہو جائیے. اولاد چھوڑ کے, بیوی چھوڑ کے, بچے چھوڑ کے, رشتہ داری چھوڑ کے, تعلقات قربان کر کے, دکانداری قربان کر کے, تجارت قربان کر کے محمد مصطفیٰ دی وفا نو مقدم کیجئے, آپ دی محبت نو مقدم کیجئے, آپ علیہ السلام دے نال وفا کیجئے. آج اغیار مصطفیٰ دی توہین کرنے تے آمادہ ہو چکے, انشاءاللہ اسی مصطفیٰ دے دفاع واسطے آمادہ ہو چکے. اگر کفار دیا زبانہ اور کفار دے جناب علی حربے اور کفار دے ہتھ کنڈے مصطفیٰ اور صحابہ اکرام تے تانو تشریح کرنے اندر آمادہ ہو چکے نے, انشاءاللہ اسی مصطفیٰ اور صحاب دے دفاع کرنے اندر بھی انشاءاللہ اپنی جان پیش کرنے واسطے بھی آمادہ ہو چکے. مصطفیٰ نہ وفا کیجئے. عقیدہ ختم نبوت دے اوپر ڈاکہ ڈالیا جائے تے تسی خاموش مت رہو, عقیدے نو مضبوط کیجئے, دفاع صحابہ واسطے مضبوط ہو جائیے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے قرآن نے فرما دیتا الا تنصروہ فقد نصرہ اللہ. فرمایا اگر تسی رسول اللہ دی مدد نہیں کرو گے, رسول اللہ دی مدد لی اللہ کافی ہے, رب محتاج نہیں ہے. لیکن میرے اور تواڈے ایمان دی پرکھ ہے, پڑتال ہے, ایمان مضبوط کیجئے. ساری کائنات قربان ہے محمد مصطفیٰ دی وفات. سب رشتے
سب دوستیاں سب رسم و رواج قربان نے مصطفیٰ دی ذات تے اور آپ دی بات تے اہل حدیثو جیو مصطفیٰ دی محبت اندر آپ دی حدیث دی وفا اندر مرو مصطفیٰ دی حدیث دی وفا اندر فنا للہ کی تہ میں بقا کا راز مضمر ہے جسے جینا نہیں آتا جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا جیو مصطفیٰ دی محبت اندر مرو مصطفیٰ دی محبت اندر اللہ اسی محبت موت عطا فرما دے وما علینا الا البلاغ المبین جزاکم اللہ خیر الجزا جسان محترم جناب قاری محمد یاسین صاحب نقوی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ بہت ہی پیارا خطاب فرما رہے سن انشاءاللہ آئندہ اتوار 15 نومبر انشاءاللہ محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف عاجز صاحب آپ فیصل آباد انشاءاللہ انہوں کا درس قرآن ہوئے گا 15 تو بعد 22 نومبر کا جسے مسجد کے اندر محترم جناب ڈاکٹر شرافت علی صاحب انشاءاللہ تشریف لے آتے سارے دوست احباب وقت کا خیال کرتے ہیں ضرور تشریف لے آیا کرو اللہ پاک سب کا خانہ قبول فرمائے ان بیماروں واسطے فوت شدگان واسطے دعا فرماؤ شیخ صاحب سب واسطے دعا فرماؤ دعا فرمائے اللہ تعالیٰ بیماروں کو مکمل صحت عطا فرمائے فوت شدگان مواحدین کی اللہ مغفرت فرمائے یہ ایک بڑا اچھا سلسلہ ہے آپ کے درس کا خود بھی محبت سے تشریف لایا کریں دوستوں کو بھی دعوت دیا کریں یہ جو آئندہ درس دینے کے لیے ساتھی تشریف لا رہے ہیں محترم مولانا قاری حنیف عاجز صاحب انداز ربانی اور آواز یزدانی انتہائی پرسوز خطیب نے انشاءاللہ امید ہے تسی وقت تشریف لے آؤ گے اللہ سب دانا قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اے میرے اللہ اپنی رحمت سے تمام بیماروں کو مکمل صحت عطا فرما دے اے میرے اللہ جتنے بھی اس مجلس میں بیمار ہیں مرد عورتیں بچے بوڑھے نوجوان یا ان کے عزیز و اقارب گھروں میں ہاسپٹلوں میں بیمار ہیں اللہ اپنی رحمت کے ساتھ انہیں صحت کاملہ عاجلہ عطا فرما دے اے میرے اللہ جس کا باپ بیمار ہے اللہ اس کے باپ کو صحت کاملہ عاجلہ عطا فرما دے اے میرے اللہ جس کی ماں بیمار ہے اللہ اس کی ماں کو صحت کاملہ عاجلہ نصیب فرما دے اے میرے اللہ جن کے والدین زندہ ہیں اللہ انہیں خدمت کر کے جنت حاصل کرنے کی توفیق عطا فرما دے اے اللہ جن کے والدین اس دنیا سے چل بسے اللہ ان سے بڑی نعمت اللہ تیری زمین پہ اللہ مصطفیٰ کی ذات کے بعد اصحاب کے بعد کوئی نہیں اللہ جن کے موحدین والدین اس دنیا سے چل بسے اللہ ان کے والدین کی قبروں کو جنت کا باغیچہ بنا دے اے میرے اللہ جس کے پاس ماں نہیں اللہ اس کی ماں کی قبر کو جنت کا باغیچہ بنا دے اے میرے اللہ جس کے پاس باپ نہیں اللہ تو اس کے باپ کی قبر کو جنت کا باغیچہ بنا اللہ فوت شدہ موحدین مسلمانوں کے جنت میں درجات بلند فرما دے اے میرے اللہ جن کے عزیز و اقارب وفات پا گئے اللہ ان کے جنت میں درجات بلند فرما دے اے میرے اللہ اپنی رحمت سے ہمیں معاف کر دے اللہ ہمارے صغیرہ کبیرہ ظاہر باطن ہر قسم کے گناہ معاف فرما دے اللہ یہ تیرے دین کے لیے اللہ تیری محبت میں مصطفیٰ کی محبت میں لوگ جمع ہوتے اللہ ان کا جمع ہونا قبول فرما لے برادر اکبر محترم قاری عبدالشکور برک صاحب کی محنت کوشش کافش اللہ تو اپنے دین کے لیے قبول کر لے اللہ وہ محنت کر سکتے اخلاص کے ساتھ کر رہے اللہ تو لوگوں کے دلوں کو اللہ اپنے گھر کی طرف موڑ دے اللہ دل تیرے اختیار میں ہے دلوں کو پھیرنے والے کائنات کے قادر قدیر اللہ اے اللہ تو کائنات کا مقتدر اللہ تو قادر ہے تو قدیر ہے اللہ تو مختار کل ہے اے اللہ دل تیرے اختیار میں ہے اللہ تو لوگوں کے دلوں کو اللہ اس مسجد اس مرکز کی طرف پھیر دے اے اللہ لوگوں کے دلوں میں اس مرکز کی دین کی محبت پیدا فرما دے اے
اللہ برادر محترم عثمانی صاحب، مولانا عبداللہ ساجد صاحب، قاری لیاس صاحب، دیگر احباب کانا اپنی برگاہ میں قبول فرما لے۔ اللہ یہ علماء کی محبت، اللہ ہماری یہ محبت صرف تیری رضا کے لیے، اللہ تو اسے قبول فرما لے۔ اے اللہ جو بیمار ہیں صحت دے دے، اے میرے اللہ جو بے اولاد ہیں انہیں نیک سال نورینہ اولاد عطا فرما دے۔ اے اللہ جن بھائیوں کے پاس بیٹیاں بیٹے نہیں، اللہ نیک سال بیٹے عطا فرما دے۔ اللہ جن کے پاس بیٹیاں نہیں، اللہ انہیں نیک سال بیٹیاں بھی عطا فرما دے۔ اللہ جنہیں اولاد عطا کی والدین کی آنکھوں کی ٹھنڈک بنا دے۔ اے میرے اللہ زندہ رکھنا ایمان اسلام پہ عزت عافیت شان والی زندگی عطا فرما دے۔ میرے اللہ جب موت آئے عزت کی عافیت کی شہادت کی مدینہ الرسول کی موت نصیب فرما۔ اے میرے اللہ ملک پاکستان کی حفاظت فرما۔ اے اللہ ملک پاکستان کو اندرونی بیرونی خطرات سے محفوظ فرما۔ اللہ اس ملک کے سیکورٹی اداروں کی حفاظت فرما۔ اے اللہ افواج پاکستان کی حفاظت فرما۔ اللہ جو ملک و قوم کی حفاظت کے لیے اپنی چھاتیاں گولیوں کے سامنے کھڑے کر کے اللہ بیٹھے، اللہ جو اپنی چھاتیاں اللہ لے کے دشمن کے سامنے کھڑے ہیں، اللہ مورچوں میں بیٹھے، اللہ تم کی حفاظت فرما۔ اے میرے اللہ اپنی رحمت سے ہمارے ملک کی تمام ایجنسی اور دیگر اداروں کی حفاظت فرما۔ اے اللہ امت مسلمہ کی حفاظت فرما۔ اللہ امت مسلمہ کو اندرونی بیرونی خطرات سے محفوظ فرما۔ اللہ حرمین شریفین کو امت پہ کھول دے۔ اے اللہ تو مسجد حرام، مسجد نبوی کو، اللہ بیت اللہ کو اللہ امت کے لیے کھول دے۔ اللہ امت کو معاف کر دے۔ اے اللہ اس کرونا جیسی وبا سے تو ہمیں نجات عطا کر دے۔ اے اللہ ہم جانتے ہم گناہوں میں اس قدر آگے نکل گئے، اللہ تو ہمیں اپنی رحمت سے معاف فرما دے۔ اے میرے اللہ جو مانگ لیا تھا کر دو، جو نہیں مانگ سکے بن مانگے دنیا آخرت کی خیر عطا فرما۔ اللہ دنیا آخرت کے ہر شر سے محفوظ فرما۔ اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحابه وأهل بيته وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔